بیلیو، تسیں دیکھ رہے ہو پنجابی پرچار ٹی وی تے میں تہاڈا پراہنچار میاں آصف علی۔ اس ٹائم دربار صاحب کرتارپور صاحب دے وچ میرے نال موجود آ کجھ سکھ سردار تے اگوں اوہناں نوں ملن والے کجھ ایتھے دے پنجابی۔ گل اسیں دوواں نال ہی کراں گے، صرف سرداراں نال نہیں، باقی دوواں نال وی کراں گے۔ پہلے گل اسیں کر لئیے سردار جی نال۔ ہاں جی ویر جی، کتھوں آئے ہو تہاڈا تے کی ناں؟ ایس ویلے لدھیانے توں آں، وکیل آں پچھلے 41 سال توں، تے ضلع میرا امرتسر ہے۔ اچھا۔ ہاں، تے ایہہ میں دربار صاحب دے درشناں واسطے آیا۔ عمران صاحب نے بہت اچھا کیتا ہے۔ چلو، ساڈی سائیڈ وی سدھو صاحب رل کے ایہناں دوواں نے دوواں قوماں تے احسان کیتا ہے، جیہڑا سانوں دوبارہ ملا دتا ہے۔ تو پنجابی ساڈی ساریاں دی شان آ۔ اسیں مل جل کے پنجابی نوں اگے ودھائیے، ایہو ہی خواہش ہے، ایہو ہی چاہت آ، ایہو ہی سوچ آ جیہدے نال اسیں اگے ودھ سکیے۔ تو باقی ایہہ ہے بئی اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے، ایک نور تے سب جگ اپجیا، کون بھلے کو مندے۔ لوگا بھرم نہ بھولو بھائی، خالق خلق، خلق میں خالق، پور رہو سرب ٹھائیں۔ ایہہ سندیش آ گرو گرنتھ صاحب جی دا، جیہڑا میں تہاڈے سارے پنجابی چینل نال سانجھا کر رہیا۔ تہاڈا دھنواد آ، تسیں مینوں موقع دتا ہے بولن دا، اپنا نال جوائن کرن دا، تو مینوں بڑی خوشی ہوئی آ۔ اسیں چاہندے پنجابی جیہڑی آ، اوہنوں تسیں ہور پرفلت کرو اور ایہدے ہر ویلے ہی 24 گھنٹے تسیں ایہدے واسطے کم کرو، جیہڑا کم کردیاں کردیاں تہانوں وی خوشی ہووے، سانوں وی ہووے، تے دوویں دھراں جیہڑیاں اک دوجے نال مل کے اسیں اگے ودھیے۔ اچھا، ایہناں دے نال جیہڑے ایتھے پنجابی کھڑے سیگے دوست، اوہناں نال وی اسیں گل بات کردے ہاں، جیہڑے اگوں ایہناں نوں ویلکم کر رہے سی۔ اچھا، تسیں دسو جی، ایہہ تہاڈے پرانے دوست ہے کوئی، جنہاں نوں اج تسیں ایتھے بڑا میں دیکھیا، بڑا جپھیاں جپھیاں پا کے؟ پرانے دوست کوئی نہیں، پہلی دفعہ ملاقات ہوئی ہے۔ اچھا۔ بہت خوشی ہوئی ایہناں نوں مل کے۔ اسیں وی پنجابی آں، ایہہ وی پنجابی نیں، پنجابیاں نوں مل کے بہت خوشی ہوئی۔ ساڈا پچھے والا تعلق جیہڑا اوہ اوہناں دے پنجاب نال، سجیت گڑھ توں ساڈا تعلق ہے جیہڑا انڈیا چ۔ تے ایہہ کیونکہ اوس علاقے چوں آئے، ساڈی اوہدے نال نسبت ہے اوس علاقے نال، اوہناں نال ویکھ کے سانوں بہت خوشی ہوئی کہ ساڈے علاقے دے بندے آئے۔ واہ، یعنی ایہہ ایہناں دے علاقے دے اصل سچیت گڑھ دے نکلے، اوہناں نوں اس کر کے وی بڑا چاء چڑھیا۔ تسیں دسو جی، ایہناں دا تے اوہ سچیت گڑھ دے سانجھے نکلے آئے، تے تہاڈا وی بڑا جتھے میں آیا تے چہرہ کھلیا کھلیا سی تہانوں، میں اوہناں نوں جپھیاں پاؤندیاں دیکھ کے رکیا ایتھے۔ پہلی گل تے ایہہ وے نا کہ ساڈی زبان اک، بول چال اک، اوس حوالے نال سانوں اپنے اپنے جیہے لگے نیں۔ تے اسیں اپنے جیہنوں نظر آن تے فیر اسیں فیر مل لیندے اوہناں نوں۔ واہ، بڑی سوہنی گل ہے کہ اپنے اپنے لگے، جدوں اپنے نظر آؤن تے اوہناں نوں مل لیندے ہو۔ بالکل ایس طرح ہی گل ہے کہ ایہدا کوئی مسئلہ نہیں۔ الحمدللہ اسیں پاکستانی آں، ساڈا پیار دا پیغام ہے جتھوں تک وی جائے۔ واہ واہ، کیا سوہنی گل کیتی ایہناں نے کہ پنجابی آ، ساڈے ورگے پنجابی آ، تے اس لئی اوہناں نے دیکھیا تے اوہ ملن لگے۔ تے باہرلے ایتھے آئے آ جیہڑے لوک، جیہڑے اودھروں آئے ہوئے آ، اوہ وی بڑے خوش آ، تے جیہڑے اگوں ایدھروں پنجاب دے لوک آ رہے آ، جیہڑے اوہناں نوں مل رہے، اوہ وی بہت خوش آ۔ بہت سارے تے اوہ لوک آ جیہڑے اودھروں آئے ہوئے آ تے اوہناں دے علاقیاں چوں لوک آندے آ تے اوہناں نوں اپنی مٹی دی خوشبو ہوندی آ اوہناں دے وچوں۔ تے بہت سارے اوہ آ جیہڑے پنجابی کر کے اوہناں نوں ملدے آ، پیار دا پیغام دین آؤندے آ، پیار دا سنیہا دے رہے آ۔ تے جنے وی ایتھے آ رہے آ چڑھدے پنجاب توں لوک، سارے ایتھوں پیار دے ٹوکرے بھر کے لجا رہے آ۔